السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى آمنت بالله صدق الله العظيم۔ جتنے پیغمبر خدا نے اپائے 1,00,000 تے کئی ہزاراں جو آئے وکھو وکھ سبنوں فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر سارے ہی پائے نے مدنی پیغمبر جویں سب تو پہلا آدم نو بنایا ایویں سب تو آخر محمد ہے آیا جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا جویں بائیاں یوسف نو وطنوں سے کٹیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا
پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ بانگ جسنو وچا ہاتھ لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دہائی سلیمان دی فوج جنہ دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کرندہ ہے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو چودویں سیت کوئی کوئی ستارہ میں دوان ویکھا دوبارہ دوبارہ خدا دی قسم چند مدھم دسے آیا محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وآلہ وسلم ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیک رسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے دے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق عطا فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دنات معاف فرمائے جنہ بھائیاں نے آج دے اس عظیم دینی پروگرام دے تمام انتظام کیتا بھائی محمد شفیق صاحب بھائی وسیم صاحب دیگر نادر رفقا دوست احباب جتنے نوجوانہ نے مل کے آج دے اس عظیم پروگرام دے تمام کیتے اللہ انہ جوانہ دیاں جوانیاں اندر برکت فرمائے صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے ظاہر باطن تمام پریشانیاں اللہ دور فرمائے اللہ اپنے گھرنوں تا قیامت آباد اور شاد فرمائے میرے ذمہ عنوان لگ گئے ولادت مصطفیٰ کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم انشاءاللہ میں اسی عنوان تے ہی اپنا مختصر بیان کراں گا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کر رہا تو ساں آباب سماعت فرماؤ اللہ پاک میرے سمیت ایسا ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن وادی شریف بیان خطیب اسلام حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب بڑا ہی جامدار شامدار خطاب فرما چکے میری دلی دعا ہے اللہ تعالیٰ انہوں نے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے آن تو قبل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے دادا سی عبد المطلب اس زمزم دی کھدائی کرن لگے کنواں تلاش کرن لگے بڑیاں جگہ تے انہاں کھدائی کی تھی مگر زمزم دا کنواں نہ ملیا حتیٰ کہ لوگ انہاں نو مذاق کرن لگ گئے بھیا بابا بھی پاگل ہی لگدا ہے کس لئے کتے کھدائی شروع کر دیندا ہے کس لئے کتے کھدائی شروع کر دیندا ہے جدو زمزم دا پانی کنواں نہیں جو مل رہا تے کیڑی ضرورت ہے اتنی پریشانی لین دی یا اتنی مشقت کرن دی ایک رات سون لگیا نا اللہ تعالیٰ دے نال دو چار گلاں کی تھیاں آکھیاں مالکہ مینو زمزم دا کنواں مل جائے تے مینو 10 پتر عطا فرما دیویں تے 10 دے 10 ہی جوان ہو جاویں یا اللہ میرا تیرا وعدہ رہا میں ایک پتر لے آکے بیت اللہ دے اندر تیرے نام تے ذبح کر دیاں گا ایک بیٹا لے آکے خانہ کعبہ اندر
تیرے نام تے قربان کر دیاں گا۔ رات نو ستے تے خواب اندر اللہ تعالیٰ نے وہ جگہ دا دیدار کروا دیتا جتھے زمزم دا کنواں سی۔ صبح اٹھے تے خدائی شروع کی دی تے لوگ پھر آ گئے، آکھے اب بابا جی کیویں جگہ جگہ تے ٹوئے مار دے پھر دے ہو، تو انہوں زمزم دا کنواں نہیں ملنا تے نہ میں بار بار جگہ دی خدائی کرو نہ تو انہوں ضرورت ہے۔ بابا جی وہ تے خدائی کرن لگے حتیٰ کہ انہوں نے نشانات مل گئے جو نشانات لوگاں نے بند کر لگیاں سٹے سن، یعنی جنہ لوگاں نے زمزم دا کنواں بند کیتا سی نا پانی دا نظام، انہوں نے وہ دے اندر سونا چاندی چاندے دیاں تلواراں سونے دے زیورات سٹ کے تے زمزم دا کنواں بند کیتا سی۔ جدو خدائی کیتی وہ سونا بھی نکلیا چاندی بھی نکلی، یہ سارا سونا تے چاندی کٹھیاں کر کے نا تے بیت اللہ دے دروازے تے لگا دیتا، جڑی چاندی سے دن چار چوفیرے سیڈاں خوبصورت بنا کے تے بیت اللہ دے دروازے نو مزین کر دیتا۔ ایک رتی بھی چاندی یا سونا اپنے کارم در لے کے گرا کھچ رہے، ایک رتی بھی اپنے کارم در لے کے نہ گئے۔ توجہ کرنا، پھر یکی بعد دیگر اللہ تعالیٰ نے اولاد عطا فرمائی، 10 بیٹے عطا فرمائے تے 10 دے 10 ہی جوان ہو گئے، 10 دے 10 ہی جوان ہو گئے۔ ہون اپنے پتران نو جمع کیتا، پترو میں ایک منت منی سی تے آج جو پوری کرم دا ٹائم آگئے ہے، ہون تو آڈے بھی چکڑا میرا بیٹا ہے جڑا اللہ دے راستے جو قربان ہو لئی تیار ہو جائے تو انہوں میں بیت اللہ لے جا کے وہ دی گردن تے چھری چلا دے ماں۔ سارے ایک دوجے والے بیکھن لگ گئے، آخر فیصلہ اے ہویا ہے کرو بھی تسی کنے سٹو، جیدے نامے کنہ نکلے گا وہ اپنے آپ نو تیار کر لے گا، انکار نہیں کر سکے گا۔ ٹھیک ہو گیا، سارے پترانوں لے لیا تے بیت اللہ اندر آگئے، بیت اللہ دے اندر آکے کنے سٹے گئے تے کنہ نامے نکلیا عبداللہ دے، کدے نامے نکلیا؟ عبداللہ دے۔ آکھے عبداللہ تو تیار ہیں؟ آکھے جی ابا جی میں تیار ہوں۔ میں یعنی دور جاہلیت اندر بھی اولاد اپنے والدین دے تابعدار ہویا کر دے سے۔ ہون تے علم آ گیا، اسلام آ گیا، دین آ گیا، ہون تے سانو پہلے نال بھی زیادہ ماں باپ دا ادب کرنا چاہیے۔ اللہ با ادب بنائے، با ادب با نصیب بے ادب، بولو بے ادب بے نصیب ہویا کر دے۔ اللہ تعالیٰ سانو ادب کرنے والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ اللہ رب العالمین اعلان فرماتے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے آؤ۔ اللہ تعالیٰ فرماتے نے میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مشرق اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، مغرب اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، شمال اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، جنوب اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، زمین والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، آسمان والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، آن والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، جان والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے، حضرت عزرائیل میرے مصطفیٰ تے درود پڑھ دینے،
حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھتے نے اے ایمان والے آؤ جدو تیرے سامنے وضحاب دے مکھڑے والے دا نام آوے واللیل دیاں زلفاں والے دا نام آوے علم نشرہ دے سینے والے دا نام آوے والعصر دے زمانے والے دا نام آوے انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آوے جدو تیرے سامنے لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے جدو تیرے سامنے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دی اخلاق والے دا نام آوے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے یاسین دیاں سرداریاں والے دا نام آوے تو آغاب دی پیشانی والے دا نام آوے قد نرا تقلب وجهك فی السماء دیاں اداواں والے دا نام آوے تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر مولا کائنات فرماتے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ بھی نبی پاک تے درود پڑھ دینے آپ تے درود پیش دینے اللہ دے ملائکہ بھی نبی پاک تے درود پڑھ دینے ایمان والے ہو جدے تے رب بھی درود پیش دے رب دے ملائکہ بھی درود پڑھ دینے جدو تواڈے سامنے اس عظیم ہستی دا نام آئے تے تسی بھی سونے مصطفیٰ تے کہ نوری مکڑا تے زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں ہاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے تکا رج رج کے روزے دیاں جالیاں تکا رج رج کے روزے دیاں جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر بیلیاں حضور دیاں سنتا اپنایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر سدا رہن گیاں گھر خوشحالیاں سدا رہن گیاں گھر خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اللہ سانو درود پڑھنے والا بنائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا عبداللہ نو جدو بیت اللہ دے اندر لے آیا گیا آج عبداللہ نو ذبح کر دیتا جائے گا آج عبداللہ دے گردن تے چھری چلا دیتی جائے گی آج عبداللہ نو اللہ دے راستے اندر قربان کر دیتا جائے گا مکے دے اندر آواز پھیل گئی ہے اپنے بھی آگے بیگانے بھی آگئے نے لوگ حیران تے پریشان نے ایک میں ہو سکدا وے ایک باپ اپنے پتر دی گردن تے چھری چلا دے وے ایک میں ہو سکدا وے ایک باپ اپنے بیٹے نو ذبح کر دے وے اپنے بیٹے نو قربان کر دے وے اللہ دے راستے اندر لوگ حیران تے پریشان نے انج کر کے عبداللہ نو لے آندا گیا عبداللہ بھی کہہ رہا وے ابا جی میں حاضر آؤ ابا جی میں حاضر آؤ انج کر کے آگئے نانکے آگے عبداللہ دے نانکیاں نے آکھیا
اے عبد المطلب اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا کوئی اور راستہ نکالیا جائے کوئی اور حل کڈیا جاوے مکے دے اندر ایک کاہن عورت بڑی دنا تے سیانی عورت اس عورت دے کولوں مشورہ لیا گیا وے اس عورت نے آکھیا انج کرو نا ایک طرف عبداللہ نو کھڑا کر دیتا جائے ایک طرف 10 اٹھ کھڑے کر دیتے جاویں کونا سٹیا جاوے کونا عبداللہ دے نامے نکلے پھر دوسری طرف 20 اٹھ کھڑے کر دیتے جاویں پھر بھی کونا عبداللہ دے نامے نکلے پھر 30 اٹھ کھڑے کر دیتے جاویں جدو کونا اٹھاں دے نامے نکلے گا جتنے اٹھ ہونگے سارے دے سارے اللہ دے راستے اندر ذبح کر دے آجے عبداللہ دی جان بچ جائے گی ایویں کیتا گیا ادھر 50 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا گیا وے کونا عبداللہ دے نامے نکلیا ادھر 70 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا کونا پھر بھی عبداللہ دے نامے نکلیا ادھر 80 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا پھر بھی عبداللہ دے نامے نکلیا ادھر 90 اٹھ کھڑے کر دیتے گئے نے کونا پھر بھی عبداللہ دے نامے نکلیا ادھر 100 اٹھ برابر کھڑے کر دیتے گئے نے کونا سٹیا گیا وے کونا اٹھاں دے نامے نکلیا جدو کونا اٹھاں دے نامے نکلیا ایک بہار آگئی سب دیاں چہریاں تے بہار آگئی سب دیاں چہریاں تے عبد المطلب نے آکھیا واہ واہ میرے پتر دی جان بچ گئی ہے 100 اٹھ میں قربان کر دیاں گا اولاداں والے ہو جان دے ہو نا اسی آکھنے ساڈے پتر دی جان بچ جاوے ساڈا لخت جگر بچ جاوے ساری دولت جان دیے تے چلی جائے ساری زمین جان دیے تے چلی جائے ساری جائیداد جان دیے تے چلی جاوے عبد المطلب بڑا راضی تے بڑا خوش ہے 100 اٹھاں دے برابر جدو کونا سٹیا گیا وے کونا اٹھاں دے نامے نکلے ہے اٹھ ذبح کر دیتے گئے نے عبداللہ دی جان بچ گئی ہے جدو عبداللہ دی جان بچ گئی ہے عبداللہ دا چچا ہو گیا اپنے اندر بھی تے بیگانے اندر بھی اے او عبداللہ وے جدے بدلے اندر اللہ نے 100 اٹھ اپنی بارگاہ اندر پسند کر لے اللہ تعالی نے ایک دنیا والے نو دسیا کہ صرف حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے جناب اسماعیل ہی نہیں بلکہ اسماعیل دی نسل وچوں عبداللہ بھی انج رب دا تابعدار سی ادھر بھی آکھیا یا ابا تفعل ما تؤمر ادھر بھی آکھیا یا ابا تفعل ما تؤمر ادھر بھی آکھیا ستجدنی انشاءاللہ من الصابرین ادھر بھی آکھیا ستجدنی انشاءاللہ من الصابرین ادھر بھی صبر ادھر بھی اسماعیل نے بھی صبر کیتا عبداللہ نے بھی بولو عبداللہ نے بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے پروانے توجہ کرنا عبداللہ جوام نے قبیلے والے برادری والے بڑی عزت کرتے ہیں بڑا احترام کرتے ہیں چلتے ہیں جناب نا انج دا وقت بھی آیا عبد المطلب کے اپنے دوست وہاب دے کار اندر کھانا کھان لگا وے عبد المطلب دی نظرہ پہ گئیاں نے وہاب دی بیٹی ہے بڑی حسین و جمیل اعلیٰ اخلاق والی اعلیٰ کردار والی بڑے حیا والی بڑی غیرت والی بڑی عزت والی ہے بڑے شرم تے پرم والی ہے عبد المطلب نے نظرہ ماریاں نے ایک طرف اس لڑکی نو اپنی نظرہ دے سامنے رکھے آؤ ایک طرف اپنے بیٹے عبداللہ نو نظرہ دے سامنے رکھے آوے خیال کرن لگے نے سوچی جا رہے نے جویں میرا عبداللہ حیا والا ہو ایویں آمینہ بھی حیا والی جویں عبداللہ عزت والا ہو ایویں آمینہ بھی عزت والی جویں عبداللہ غیرت والا ہو ایویں آمینہ بھی غیرت والی جویں عبداللہ اعلیٰ خاندان داوے ایویں آمینہ بھی اعلیٰ خاندان دیئے آکھیا اے وہاب میں تیرے کلو تیری بیٹی دا رشتہ اپنے عبداللہ باپ تے مانگنا وا وہاب بڑا راضی ہویا بڑا خوش ہویا وے آکھیا اس عبداللہ واسطے جدی جان اللہ تعالیٰ نے 100 اٹھاں دے برابر بخش دیتی ہے اس عبداللہ باپ تے جی میں نو رشتہ کو بولے میں اپنی بیٹی آمینہ دا رشتہ عبداللہ نو دیاں گا توجہ کرنا خار کرنا وقت گزردا گیا او ویلا بھی آیا وے جدو عبداللہ دی شادی ہو گئی ہے شادی ہون دے بعد کچھ مہینیاں دے بعد عبد المطلب نے عبداللہ نو بلایا وے آکھیا اے میرے پیارے بیٹے عبداللہ ہن تیری شادی ہو گئی ہے اور تو اپنے گھر والا ہو گیا میں انج کرنے سامان تجارت لے جاؤ
اے سامان تجارت لے جا شام دے علاقے اندر اے مال تے فروخت کر دینا اے مال فروخت کرے گا اللہ تعالیٰ تینوں منافع عطا فرمائے گا اے ہوئی مال دا منافع لے کے جدو واپس آئے گا چل دیاں جدو یسرب دے مقام تے پہنچے گا یسرب اندر کھجوراں بڑیاں اعلیٰ قسم دیاں نے اے تو کھجوراں لے کے مکہ مکرمہ دے اندر آ جانا اے عبداللہ تیرے جام دا بھی فائدہ ہو جائے گا تیرے عام دا بھی فائدہ ہو جائے گا عبداللہ قافلے والیاں دنال تر پیا اے جڑا قافلہ شام مل جا رہے آوے عبداللہ نے سامان تجارت نال لے آوے چل دیا جدو شام دے اندر پہنچے نے مال فروخت کر لگے نے اللہ تعالیٰ نے بڑا منافع عطا فرمایا ہے اللہ تعالیٰ نے بڑیاں کامیابیاں عطا فرمائیاں نے بہت سارا مال جمع کیتا بہت سارا منافع کمایا اور قافلہ واپس ٹر پہ آوے چل دیا جدو یسرب دے مقام تے پہنچے نے جدو یسرب دے مقام تے پہنچے نے نال دے بیلیے نو آکھیا سنگیو ذرا ٹھہر جاؤ اس مقام تے سی رکاں گے یہ تو کھجوراں لا کے بیت اللہ دے اندر جاواں گے ساڈے جام دا بھی فائدہ ہو جائے گا ساڈے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا یہ کھجوراں بیت اللہ دے اندر فروخت کراں گے بہت سارا منافع ملے گا بہت سارا پیسہ ملے گا ادھر عبداللہ ٹھہر گیا وے جدو عبداللہ ٹھہرے رب دا کرنا انجویا ادھر عبداللہ بیمار ہو گیا وے ادھر سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے گاں کرم فرما دیتا ہے اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا وے سیدہ آمینہ بڑیاں خوش نے بڑیاں راضی نے اے نوجوانوں تے بزرگوں ارد گرد آنے والے معزز مہمانوں شادی دے بعد ہر مرد دی خواہش ہوندی ہے اللہ تعالیٰ میرے گھر اندر اولاد عطا فرما دے وے ہر عورت دی خواہش ہوندی ہے اللہ تعالیٰ میری گود نو ہریاں فرما دے وے ادھر سیدہ آمینہ بڑیاں راضی نے بی بی آمینہ بڑیاں خوش نے انتظار پیاں کر دیاں نے اج میرا عبداللہ آئے گا میں عبداللہ نو تکاں گی میں آکھاں گی اے عبداللہ مبارک ہوئے عبداللہ مبارک ہوئے اللہ تعالیٰ نے تنو باپ بنا دیتا وے عبداللہ مبارک ہوئے اللہ تعالیٰ نے ساڑھے گھر اندر کرم فرما دیتا ہے جدو میں عبداللہ نو مبارکہ دیاں گی عبداللہ کڈا راضی ہوئے گا عبداللہ کڈا خوش ہوئے گا سیدہ آمینہ اپنے خامن دے عام دے انتظار پیاں کر دیاں نے میرا سر تا جائے گا میں خوشخبریاں سنا مانگی عبداللہ بہت خوش ہوئے گا عبداللہ بہت راضی ہوئے گا ادھر عبداللہ دیا بیماریاں بڑھ دیاں عبداللہ یسرب دے اندر ہی وفات پا گئے نے عبداللہ یسرب دے اندر ہی اللہ تعالیٰ نو پیارے ہو گئے نے قافلے والے آنے ایسے مقام تے عبداللہ نو دفن کر دیتے اپنیاں سواریاں اگے توریاں نے چل دیا ایک قافلہ جدو بیت اللہ دے قریب آیا ہے مکہ مکرمہ دے قریب آیا ہے منادی کرنے والے نے آواز ماری ہے آکھے مکے والے او جڑا قافلہ شام اندر گیا سی ان قریب مکہ مکرمہ دے اندر آن والا وے جدو مکے والیاں نو پتہ چلے آؤ کسی تاجر دا باپ باہر آیا ہے کسی تاجر دا پائی باہر آیا ہے کسی تاجر دا بیٹا باہر آیا وے سیدہ آمینہ نو خبر ہو گئی ہے آج میرے عبداللہ والا قافلہ واپس آ رہے ہیں بی بی آمینہ تیار ہو گئی نے سیدہ آمینہ تیار ہو کے چلتیاں جا رہی نے جس مقام تے قافلے والے نے آ کے ٹھہرنے سیدہ آمینہ چلتیاں جا رہی نے آج بی بی آمینہ دے ترند انداز ہی وکھرا وے آج بڑیاں خوش نے بڑیاں راضی نے اج میرا عبداللہ نظر آئے گا اج میریاں نظر عبداللہ دے چہرے تے پہن گیاں میں آکھاں گی عبداللہ مبارک ہوئے عبداللہ مبارک ہوئے عبداللہ خوشخبری سنے گا عبداللہ دے سفر دیاں تھکاوٹاں مک جان گیاں عبداللہ دیاں پریشانیاں دور ہو جان گیاں اج سیدہ آمینہ چل دیاں جدو اس مقام تے پہنچی آنے اج قافلہ قریب آیا وے جدو تاجر اپنے گھرانوں جان لگے نے ایک تاجر نے سواری دی مہار پکڑی ہے سیدہ آمینہ دے ہتھ اندر مہار پکڑا دیتی اپنے گھر نو تر پیا بی بی آمینہ کتے سجے تک دیا نے
تے کھبے تک دیاں نے مگر عبداللہ نظر نہیں آندا سرتاج نظر نہیں آندا آکھیا قافلے والے ہو جدو تسی شام اندر گئے سو ادو میرا سرتاج عبداللہ نال گیا سی اج واپس آئے ہو مگر میرا خامد نظر نہیں آ رہا میرا عبداللہ نظر نہیں آ رہا قافلے والے نے آکھیا نہیں آمینہ کی پوچھنی ہے آمینہ عبداللہ تے یسرب دے اندر ہی اللہ نو پیارا ہو گیا عبداللہ تے یسرب دے اندر ہی وفات پا گیا سیدہ آمینہ نے سنیا قدمہ تلو زمین نکل گئی ہے زاروں کی تارو لگ گئی آنے نوجوانوں تے بزرگوں جان دے ہونا عورت ساردہ سائیں زندہ ہوئے عورت تختہ تے راج کریا کر دیئے ایدہ خامد ٹر جائے ایدہ خامد وفات پا جاوے عورت گلی دے ککھاں تو ہولی ہو جایا کر دیئے سیدہ آمینہ زاروں کے تارو ہی جا رہی آنے رو کے فرما دیئے نے اے عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ عبداللہ میں تینوں مبارکہ دن دی عبداللہ تو کڈا راضی ہوندہ عبداللہ تو کڈا خوش ہوندہ سیدہ آمینہ روندیاں اپنے گھر اندر چلیاں گئیاں نے مورخین نے لکھے آوے جدو رات دا ادھا وقت گزر جانا بی بی آمینہ نے اٹھ کے بیٹھ جانا پھر روندیاں سورج نکل آنا سیدہ آمینہ نے روندیاں رہنا رو کے فرمایا کر دیا سن اے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا چنگا بندہ کوئی نظر ہی نہیں آیا تیرے جیسا اللہ اخلاق والا کوئی نظر نہیں آیا اعلیٰ کردار والا کوئی نظر نہیں آیا فرمایا کر دیا سن عبداللہ تو اللہ کو چلا گیا میں اے کردہ ویڑا میں نو کھانو آندے اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لمانگی دکھان دے اندر گزارا یا سکھان دے اندر گزارا پر اے جڑا بچہ دنیا تے آن والا ہے اے جڑا تیرا لال دنیا تے آن والا وے اس بچے نو اپنے سینے دے نال کون لگائے گا اس بچے دے متھے تے بوسا کون کرے گا اس بچے دے نال محبتہ کون کرے گا اے عبداللہ اے بچہ اپنی زندگی کیویں گزارے گا لوگ انہوں تانے دین گے مینے دین گے اے عبداللہ تو یسرب نو اپنے سینے اندر لگا اپنے سینے دنا لگا لیا تو مکی آنا پسند نہ کیتا تو موت دیے کباتے لبئی کہہ دیتا روندیاں سیدہ آمینہ سو گئیاں نے خواب اندر پیغام ملے آوے آمینہ کیوں روئی جا رہی ہیں آمینہ نہ رویا کر نہ رویا کر فرماندیاں نے کیوں نہ رواں میرا سردہ سائیں تی اللہ نو پیارا ہو گیا ہے میرا خامد دنیا چھٹر گیا ہے میری دنیا ہی اجڑ گئی ہے خامد نالی تے کار ہویا کر دے خامد نالی تے عورت سجیا کر دیئے خامد نالی تے دکھ سکریا کر دیئے خامد نالی تے عورت تختہ تے راج کریا کر دیئے میں اس وجہ تو رونی ہاں اے جڑا بچہ دنیا تے آنے والا ہے اس بچے دا کی بنے گا اے دا کمی دا نصیب ہوئے گا انہوں کون اپنے سینے نہ لائے گا اے دنال محبتہ کون کرے گا اے دنال پیار کون کرے گا آواز یہ آمینہ غم نہ کر پریشان نہ ہو اے جڑا بچہ تیری گودی اندر آنے والا ہے اے بچہ کوئی عام بچہ نہیں ہے ایسا بچہ تینوں عطا فرمان ہے جدہ چرچہ مشرق اندر بھی ہوئے گا جدہ چرچہ مغرب اندر بھی ہوئے گا جدہ چرچہ شمال اندر بھی ہوئے گا جدہ چرچہ جنوب اندر بھی ہوئے گا جدہ چرچہ زمین تے بھی ہوئے گا جدہ چرچہ اسمان تے بھی ہوئے گا جدہ چرچہ فجر ٹائم بھی ہوئے گا جدہ چرچہ ظہر ٹائم بھی ہوئے گا جدہ چرچہ عصر ٹائم نہیں ہوئے گا جدہ چرچہ مغرب ٹائم نہیں ہوئے گا جدہ چرچہ عشاء ٹائم نہیں ہوئے گا نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو ایسا شہزادہ تیری گودی اندر آنے والا ہے کہ جتوں تک خدا دی خدائی ہوئے گی او تو تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی صلی اللہ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم آمینہ ایسا لال تیری گودی اندر آنے والا ہے جدے ورگا سونے رب نے بنایا بولو سونے رب نے بنایا محبوب نبی پاک نے فرمایا تے جدو میں ایک بار حتیم اندر بیٹھا تے میرے کول حتیم اندر میں لیٹے آسا میرے کول دو فرشتے آگئے پوچھتے نہیں کون ہے ایک آخدہ کون ہے دوسرا آخدہ محمد رسول اللہ صلی اللہ ایک آخدہ شان کی دوسرا آخدہ سارے جہان تو افضل ہے سارے جہان تو آل ہے
وہ آخدا یار ایویں گل نہیں بندی، ذرا تول کے تے ویکھیے، جہان نو ایک پلڑے چ پائیے تے جہاناں دے امام نو ایک پلڑے چ پائیے۔ اے بھی سخن کملی والے سنائے، ایک دن ملک دو میرے پاس آئے، ایک پوچھے اے کون دوجا بتائے، اے اللہ دا پیارا محمد صدائے، تا دوہاں نے اوتھے ترازو منگایا، مینوں پکڑ ایک چھاپے وچ پایا، دوجے پاسے ہور ایک بندہ بٹھا کے، جو دو تولے آسی ترازو اٹھا کے، میرا پاسا لگا زمین آلی جا کے، تا پھر تولے آ 10 بندے بٹھا کے، میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے، تا 20 بندے پائے او نہ دوجے پلے، ویہاں نالو ہویا اوتھے میں بارا، تے 100 نال کیتا چا پھر یو نہ غاڑا، اوہ 100 نے بھی کھادا اوتا جا غلارا، 100 نے بھی کھادا اوتا جا غلارا، میرا پاسا بارا، میرا پاسا بارا، 100 نے بھی کھادا اوتا جا غلارا، میرا پاسا بارا، میرا پاسا بارا، تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی، پھر بھی اوتا میری تکڑی نہ اٹھی، اوہ خالق اور ولو تے اچا رحمانے، پر مخلوق اندر محمد دا شانے، ایک پاسے ہوئے جے سارا جہانے، 7 زمینہ 7 آسمانے، ایک پاسے ہوئے جے سارا جہانے، 7 زمینہ 7 آسمانے، پھر بھی محمد ہے شان آلہ، سونا کملی والا، سونا کملی والا۔ آمینہ ایسا لال تیری گودی اندر آن والا ہے جدے ورگا میں رب نے کائنات وچ بنایا۔ عبد المطلب آخدے نے مینوں خواب آیا، میں خواب وچ ویکھیا میرے جسم وچوں ایک زنجیر نکلی ہے، اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لیا ہے، تے جدو میں ایدی تعبیر کروائی نا تے دسن والیاں نے آکھیا بھی تیری نسل وچوں او عظیم ہستی آن والی ہے جدا چرچا زمین تے، جدا نام زمین تے محمد ہوئے گا، آسمان تے احمد ہوئے گا صلی اللہ ہو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے آ پروانے توجہ کرنا، بی بی آمینہ بیان کر دیا نے وقت گزردا گیا، پھر او ویلا بھی آیا جدو ربیع الاول دا مقدس مہینے، ربیع الاول دے مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے نے۔ پیدائش دی تاریخ اندر اختلاف توجہ کرنا، اہل سنت دے امام یعنی بریلویاں دے امام احمد رضا خان نے اپنی کتب اندر لکھے ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر 8 ربیع الاول نے اس کائنات اندر تشریف لے آئے نے۔ پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نے لکھے ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم 10 محرم نے اس کائنات اندر تشریف لے آئے نے۔ پوری دنیا دے اندر سیرت نبی دا مقابلہ ہویا، سب تو پہلے نمبر تے آن والی کتاب الرحیق المختوم ہے، مولانا صفی الرحمان مبارک پوری صاحب نے، انہوں نے لکھے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر اس کائنات اندر 9 ربیع الاول نے اس کائنات اندر تشریف لے آئے نے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے نے مکے دے اندر خوشیاں تے بہار آ گئی ہے، آیا ابو جہل آیا، آکھیا نی آمینہ مبارک ہوئے، اللہ نے تنوں بیٹا عطا فرمایا ہے۔ ابو لہب آیا، آکھیا نی آمینہ مبارک ہوئے، عتبہ آیا، آکھیا نی آمینہ مبارک ہوئے، ابو طالب آیا، آکھیا نی آمینہ مبارک ہوئے۔ عبد المطلب نو پتہ چلے آوے او جڑا میرا بیٹا عبداللہ وفات پا گیا ہے، عبداللہ دے کار اندر اللہ نے بیٹا عطا فرمایا ہے۔ عبد المطلب دوڑ پہ آوے، دوڑ دیاں انج کر کے عبداللہ دے کار اندر داخل ہویا، سیدہ آمینہ تے نظرہ پہیاں نے، آکھیا نی آمینہ لے آ میرا پترا میری باواں تے اندر دے دے۔ بزرگو تسی جان دے ہو نا پترے بھی بڑے
پیارے ہوندے نے تے دوترے بھی بڑے پیارے ہوندے نے پھر پتر دنیا تو ٹر جائے تے بعد اندر او دے گھر اندر اولاد پیدا ہووے بعد اندر پتر ہووے تے او دے نال بھی بڑا پیار ہویا کردا ہے عبد المطلب دی اکھاں برس گئیاں نے انج کر کے اپنے پوترے نو اٹھایا میرے مصطفیٰ نو کتے نبی پاک دے ہاتھ چمی جا رہے نے کتے نبی پاک دے متھے بوسا کری جا رہے نے نالے فرماتے نہیں آمینہ تیرے پتر دے ہاتھ تے میرے عبداللہ ورگے نے تیرے پتر دا چہرہ تے میرے عبداللہ ورگے تیرے بیٹے دے پیر تے میرے عبداللہ ورگے نے انج گلا کردیاں نظرہ ماریاں سیدہ آمینہ روئی جا رہیاں نے بی بی آمینہ زارو کتا روئی جا رہی نے آکھیا نہیں آمینہ کیوں روئی جا رہی ہے جس عورت نے بیٹا پیدا ہوئے وہ عورت تے بڑی خوش نصیب ہویا کر دیئے آمینہ تیری اکھاں کیوں برس رہی نے آپ فرما دیئے نے اے عبد المطلب آج ابو جال آیا تے انہیں آکھیا نہیں آمینہ مبارک ہوئے ابو لاب آیا انہیں آکھیا نہیں آمینہ مبارک ہوئے عتبہ آیا انہیں آکھیا نہیں آمینہ مبارک ہوئے ابو طالب آیا انہیں آکھیا نہیں آمینہ مبارک ہوئے تسی آئے ہو تے تسی بھی آکھیا نہیں آمینہ مبارک ہوئے میں اس وجہ تو روئی جا رہی ہاں کاش آج میرا عبداللہ زندہ ہوندہ کاش آج میرے سردہ سائیں زندہ ہوندہ کاش آج میرا خامد زندہ ہوندہ عبداللہ آکھدہ نہیں آمینہ مبارک ہوئے نہیں آمینہ مبارک ہوئے آمینہ دیاں ساریاں پریشانیاں دور ہو جاندیاں میں تے اس وجہ تو روئی جا رہی ہاں اے تھوڑی دیر دے بعد سارے اپنے اپنے کرانو تر جان گے اے دے بعد میرے محمد نو کون اٹھائے گا اے دے بعد میرے لال نو اپنے سینے نال کون لگائے گا اے دے بعد میرے بچے دا خیال کون کرے گا عبد المطلب فرماتے نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو جویں تینوں اپنے سر دا سائیں یاد آ رہے ہیں ایویں اج مینوں میرا عبداللہ بڑا یاد آ رہے ہے اج میرا عبداللہ زندہ ہوندا عبداللہ کڈا راضی ہوندا عبداللہ کڈا خوش ہوندا کہ اللہ نے دے گھر اندر بیٹا عطا فرمایا ہے آکھیا نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں تیرے پتر نو اپنی عبداللہ تو زیادہ پیار کراں گا میں تیرے پتر نو اپنی عبداللہ تو زیادہ لاڑ لڈاواں گا اپنی عبداللہ تو زیادہ خیال کراں گا وقت گزردا گیا جدو 7 دن ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عقیقہ کیتا گیا ہے جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عقیقہ کیتا گیا عقیقے تے بہت سارے اٹھ ذبح کیتے گئے نے اپنے بھی کھا رہے نے بیگانے بھی کھا رہے نے جویں عبداللہ دی جان بچی سی نا تو بہت سارے اٹھ ذبح کیتے پھر عبداللہ دے ولیمے تے بھی بہت سارے اٹھ ذبح کیتے اے مصطفیٰ دے عقیقے تے بھی بہت سارے اٹھ اے نا آمینہ آکھے بھی اج عبداللہ ہندہ تے خبرے کی بہت سارے اٹھ ذبح کیتے سارے نے کھانا کھایا کھا کے جان لگے آندے نے اے عبد المطلب اے بچے دا نام کی رکھے جڑا عبداللہ دا بیٹا ہے فرمایا میں دا نام رکھے محمد صلی اللہ علیہ وسلم آکھیا یہ نام کیویں دا رکھ لی نام صحیح نہیں انج کر تو اے دا نام عبد العزہ رکھ دے عزہ دا بندہ میرے مصطفیٰ تے عزہ نو گران آئے سن میرے مصطفیٰ تے بتاں نو توڑا آئے سن عبد المطلب نے آکھیا نہیں یہ نام نہیں رکھنا اچھا عبد المنات رکھ دے فرمایا نہیں عبد الحبل رکھ دے فرمایا اے بھی نہیں اور پھر محمد نام رکھے ایدہ معنی سب سے زیادہ تعریف کیا گیا پتہ نہیں وڈا ہو کہ کیویں بنے گا اے نا تو نہیں سی رکھنا دادے نے آکھے ہوئے کمڑے ہو آؤ میرے نال تو انو اس ہستی دا دیدار کراما او دا چہرہ تک کے ویکھو سے چہرے تے نا پھبدا ہے کہ نہیں پھبدا محمد دا معنی سب سے زیادہ کوئی یہودی آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی عیسائی آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی سکھ آکے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا پاہمیں دشمن بھی مصطفیٰ دا نام لمن پہلے میرے محمد دی تعریف کرنی پہ گی ایسا پیارا نام کہ محمد دے چانچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے
محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی گے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھدا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیک اوکھا جے آگے ایک ہی نام محمد انوکھا جے آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا کتنا پیارا نام ہے میرے سونے مصطفیٰ دا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدا معنی سب سے زیادہ تعریف کیا گیا جدی تعریف اپنے بھی کرائے جدی تعریف بگانے بھی کرائے جدی تعریف چھوٹے بھی کرائے جدی تعریف بڑے بھی کرائے جدی تعریف مرد بھی کرائے جدی تعریف عورتہ بھی کرائے جدی تعریف مشرق اندر جدی تعریف مغرب اندر جدی تعریف شمال اندر جدی تعریف جنوب اندر جدی تعریف جبرائیل کرے جدی تعریف میکائیل کرے جدی تعریف اسرائیل کرے جدی تعریف اسرافیل کرے جدی تعریف سارا جگ کرے جدی تعریف سونا رب کرے او دا نام محمد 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 پکا ہمدا چلا جا اے ہو گیت شمشام گاہمدا چلا جا اللہ بابا جی شمشام دی قبر تے کروڑاں رحمتہ دا نزول فرمائے کمال کر دیتا محمد محمد پکا ہمدا چلا جا اے ہو گیت شمشام گاہمدا چلا جا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا او اسلام والا او قرآن والا تو بس نات اس دی سناندہ چلا جا محمد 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 پکاندہ چلا جا اے ہو گیت شمشام گاندہ چلا جا محمد پیارا او معراج والا بھلے باغ والا بھلے راج والا محمد پیارا او معراج والا بھلے باغ والا بھلے راج والا او لڑ لگی آندی بڑی لاج والا او لڑ لگی آندی بڑی لاج والا دروداں دی برسات پاندا چلا جا صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ اس کائنات اندر آئے تو بہار آ گئی جتھے جتھے پیر اوتھے اوتھے خیر ایسے پیغمبر آئے میرے محبوب پیغمبر اللہ نے اتنا شان عطا فرمایا کہ تھوڑے جیاں جملے اندر اللہ نے بہت بڑا بیان فرما دیتا کہ ورفعنا
لکا ذکرک انتہائی کر دیتی سونیا جتو تک خدا دی خدائی ہوئے گی اتو تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی. اللہ تعالیٰ نبی پاک نال محبت کرنے والا بنائے, نبی پاک نال پیار کرنے والا بنائے. چند اشعار جناب حسین قید رضی اللہ مل کے بولو رضی اللہ. اللہ تعالیٰ سیدنا حسین نال سچی محبت کرنے والا بنائے. اللہ ظاہر بھی جناب حسین نال محبت کرنے والا بنائے. اللہ باطن بھی جناب حسین نال محبت کرنے والا بنائے. اللہ تعالیٰ تمام صحابہ نال محبت کرنے والا بنائے. سائیں دے نواسیانو لکھا سلام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا. سائیں دے نواسیانو لکھا سلام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا. بچڑا کرار داتے جایا بیتول داغے, نانے دے نقشے والا جانی رسول داغے, نانے دے نقشے والا جانی رسول داغے. خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا. اور ایتاں دی لوری دی وی جھولا جھولا وے زہرا, ایتاں دی لوری دی وی جھولا جھولا وے زہرا. دودھ وی جنہاں نو وضو کر کے پیلا وے زہرا, دودھ وی جنہاں نو وضو کر کے پیلا وے زہرا. کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا, کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا. اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا, زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا. کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا, کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا. سر تے اٹھائے سارے دکھڑے علام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا. اور پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے, پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے, خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے, خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے. قاتل تے لام لکھا, برا انجام لکھا, قاتل تے لام لکھا, برا انجام لکھا, قاتل تے لام لکھا, برا انجام لکھا. علی مقام لکھا, صبحات شام لکھا. اور کٹ گئے 72 پامیں مائیاں نا باغری آئیاں, کٹ گئے 72 پامیں مائیاں نا باغری آئیاں. خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں, خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں. بی بی دیوال کھل گئے, بی بی دیوال کھل گئے, جھوٹے الزام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا. سائیں دے نواسیانو لکھا سلام لکھا, علی مقام لکھا, صبحات شام لکھا.
تو زہیب میڈیا زہیب اسلامک سینٹر تو ویسے مل سکتی ہے، لیکن یوٹیوب تے زہیب میڈیا لکھو گے انشاءاللہ تمام علماء کرام دی ریکارڈنگ تو مل جائے گی۔ اللہ تعالیٰ اس میرے پائی دی محبت قبول فرمائے۔ پائی اشتیاق صاحب اشتیاق ساؤنڈ والے انہوں نے ماشاءاللہ بڑی انہوں دی محبت ہے، بڑی عقیدت ہے، بڑا زبردست ساؤنڈ۔ اللہ اس میرے پائی دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے۔ اللہ تعالیٰ انہوں ہور دینی محفلہ کرم دی توفیق عطا فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڈے ظاہر باطن گناہ معاف فرما۔ اللہ سنیا سی تیرے گنہگار بندے، سیاکار بندے، خطا کار بندے، یا اللہ جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما۔ مالکہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما۔ یا اللہ جتنی تیری ذات غفور رحیم ہے اتنی مہربانیاں فرما۔ کائنات دے ربا بے اولادنوں نے ایک نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ جتنیاں بہناں اپنے کرم در جا چکیاں نے اولاد دے معاملے اندر پریشان نے، اللہ مدتاں گزر گئیاں لوکاں دے تانے سن دیاں مدتاں گزر گئیاں لوکاں دے مینے سن دیاں 2-4 سال اولاد نہ ہوئے مالکا اپنے بھی ستام دینے بگانے بھی تانے مار دینے، پر یا اللہ اولاد تے تیرے اختیار اندر ہے۔ یا اللہ جتنیاں بہناں اپنے کرم اندر جا چکیاں نے اولاد تے معاملے اندر پریشان نے، اللہ انہاں بہناں دیاں گوداں خریاں فرما، یا اللہ انہاں کرانو آباد فرما۔ یا اللہ جتنے بیمار نے سب نو شفائے کاملہ جلہ نصیب فرما۔ پہ شفیق صاحب پہ وسیم صاحب اللہ نے دی والدہ محترمان و صحت ایمان والی لمبی زندگی عطا فرما، ظاہر باطن تمام بیماریاں دور فرما۔ مالکہ انہاں دے جتنے عزیز و اقارب فوت ہو گئے سب دیاں قبران نور نال منور فرما۔ اللہ قبر اندر جنت دا بستر عطا فرما، جنت دا لباس عطا فرما، جنت دا دروازہ کھول دے۔ یا الہ العالمین جتنے نوجوان تشریف فرمانے اللہ نہ دیاں جوانی اندر برکت فرما۔ یا اللہ جتنے میرے دوست احباب آئے نے قدم قدم تے سب دی حفاظت فرما۔ اللہ سونیا ساڑی دنیا میں سونی بنا، ساڑی آخرت بھی سونی بنا۔ یا رب العالمین جتنے بھائیاں نے آج دے پروگرام اندر حصہ پایا ہے سب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما۔ اللہ سونے آسا سارے انو حاسدین دے اسد تو محفوظ فرما، شرارتیاں دے شر تو محفوظ فرما، جادوگراں دے جادواں تو محفوظ فرما۔ یا اللہ اپنے گھرنوں تک قیامت آباد اور شاد فرما، جو بھائی تیرے گھرنوں آباد رکھ دینے اللہ نہ دے کرانوں تو آپ آباد فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین۔